Subscribe now and press the bell icon. Never miss an update. بھائی جان، جاہ تاں لے لئی اے۔ کوئی نہیں، اللہ خیر کریسی۔ جاہ لے بیٹھے آں، تمبو لائی بیٹھے آں، فلیکس لگے ہوئے۔ جی ہاں۔ روڈ چلدا، مین روڈ اے، لنگھدے ٹپدے بندے آسن، ویکھسن۔ مین روڈ دے اُتے جاہ اے۔ اللہ پاک روزی دیسی، کوئی نہ کوئی گاہک آ جاسی۔ جی ہاں۔ تے زمین لے لیسی ساڈے کول۔ کم جے شروع کیتا پراپرٹی ڈیلنگ والا، اللہ پاک روزی دیسی۔ جی ہاں۔ پریشان نہ ہو، ٹینشن نہ لے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیویں ودے ہو بھرا؟ او یار چوہدری صاحب، گل ایہہ اے۔ اچھا۔ جاہ دی تلاش چ ودے آسے۔ اچھا۔ او یار، شہر دی جاہ تے بڑی تنگ جئی۔ میں آکھیا دیہاتی ماحول ہے، تے ایتھوں لنگھیا۔ بھراواں واسطے لئی اے۔ ہاں، تے او ایتھوں لنگھیا میرا بھرا۔ دل کرے توں لے لا۔ تے او آ کیمپ ویکھن، میں آکھیا یار پراپرٹی ڈیلر بیٹھے نا۔ اچھا۔ انہاں نال کوئی جاہ دا حساب کتاب کر لینے آں۔ ہاں۔ ایہہ دسو بھئی ہن ایتھے کے مرلہ جاہ چلدی پئی ہے، کے؟ ایہہ 2 لکھ توں دیندے پئے آں بھاؤ۔ ساڈے واسطے کوئی پیار محبت ہے؟ کر لیساں تاں بھرا نال، ساڈی کیہڑی ہے؟ اچھا، ہاں، نہیں۔ کتنی لینی کتنی ہے؟ او انج اے میرا بھرا چوہدری، بھئی یار۔ نہیں، لینی کتنی ہے؟ 3 مرلے لینی ہے، 10 مرلے لینی ہے، کوئی سانوں پتہ تاں لگے۔ بھئی توں کتنے لبھدا ودا تھا؟ مڑ تیرے نال تاں رعایت کریے۔ ہاں، جاہ تے کھلی ملی ہے ایتھے تے جتنا مرضی۔ تاں بھراواں واسطے پیسے بھرے۔ مرغی خانہ ہی بن سکدا۔ او میں بناونی، چار پنج مرغیاں رکھیاں ہوئیاں تے ککڑاں دی کھوڈی بناونی۔ واسطے لینی؟ ہاں۔ واسطے پیسے بھری بیٹھا۔ بھرا لے تے بیٹھے تھاں۔ پہلا گاہک آیا، او وی آہدا ککڑاں دی کھڈی بناواں۔ ایہہ ہن اتنا روپیہ بھری بیٹھے ہیں، ککڑاں دی کھڈیاں ہی بنائی رکھے ہیں۔ جی ہاں۔ اسی تاں مڑ پی گئے اسے۔ جی ہاں۔ پہلا ہی بھورا ساڈے متھے لگا۔ اللہ خیر کریسی، مڑ پاؤ کوئی ہور چنگا جیہا ویہنے آں، کوئی آمدا تاں۔ جی ہاں۔ شام تائیں باہنے آں۔ ٹھیک ہو۔ کوئی لبھ جاسی۔ بھرا ساڈے۔ السلام۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ہاں جی، حکم کرو۔ بناونا کوئی جانور رکھی وجہ سے۔ ایہہ تساں بھراواں واسطے تھاہر لئی اے۔ اسی آکھیا بھئی کم کرینے آں پراپرٹی ڈیلنگ والا۔ چار پیسے سانوں پیسے کوئی بھراواں نوں سستا دیساں، بندے تے مہنگائی ویکھ کے بہوں مہنگیاں دیندے کھلے زمیناں۔ اسی بھراواں واسطے سستا پیکج کڈھی بیٹھے آں۔ تہانوں کنی چاہیدی ہے؟ یار تاں بڑی جگہ تنگ ہے۔ اچھا۔ تے اساں ایتھے نا گدے ونڈنے آں۔